پڑھو قرآن بھائی اللہ نے رضا فرمایا یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معہ پروردگار نے فرمایا او جب قیامت کا دیہڑا آوے گا فرمایا یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معہ اللہ نے فرمایا قیامت دن اسی نہ نبی نو غم دیواں گے نہ انہاں نو دیواں گے جڑے نبی دے نال نے جڑے نبی دے نال نے جڑے نبی دے نال نے عارفہ دے سلطان پیرے بونے دئی لگ پہ فرمایا کہ آ فرما دے نال کو سکی اس سنگے سمجھ آئیو بولو سبحان اللہ والذین معہو اللہ فرماؤ جڑے نبی دے سنی ماں دا پتر بولے جڑے نبی دے اچھا جڑا نبی دے نالے بولے جڑا نبی دے ہن میں دسا جڑا نبی دے نالے دا مقام تے مرتبہ کی جڑا نبی دے نالے ہجرت دی رات تے غار ثور آج بھی بڑیاں دے پتے پانی ہو جاندے غار ثور تک جاندے ہاں خودی عظمت و نثار نہ جوان نبی نو موڑیاں تے چکے لے جا رہا ہے غار ثور میں لمبی بات نہیں کرنی غار ثور تے صدیق پتہ غار کی پہ کر دے سن اس ویلے آج میں لوگ ریل وچ رکھ کے قرآن پڑھ دے نا صدیق نے اس طرح کر کے نا گودی دی ریل بنائی تے بیچ رکھے قرآن والا صدقے واہ آئے ہائے وارے واہ اگلی گل کراں اسی لکھ روپیہ لگا کے کعبہ ویکھن جانے ہاں انہیں ہجرت دی رات کعبہ چھڑیا تے کعبے دے کعبے نو واہ واہ کیا بات ہے ایڈی ڈھیلی سبحان اللہ دا میں گا کی نہیں ہوں بھائی اسی لکھ روپیہ لگا کے کعبہ ویکھن جانے انہیں رات نو کعبہ ہی چھڑ دیتا انہیں بیت اللہ چھڑیا حبیب اللہ نہیں چھڑیا دسا انہیں کیوں کعبہ چھڑیا تے یار نہیں چھڑیا لے چلا پھر پیر باہو دے دربار ہوتے الحمدللہ میں نے بھی تقریر ہوں دی میں ساری تقریر شیرہ چ بھی کر سکنا تے میں ساری تقریر سائیں دے جوڑیں دی خیرات نصر چ بھی کر سکنا عارفہ دے سلطان نے فرمایا اے تن میرا اے چشمہ ہووے میں مرشد ویخنا رجا صبر نہ آوے اور کی دے ول بھجا مرشد
پہلے انہیں کعبہ کیوں چھڑے میں سوکا کر کے عرض کرا آکھیا اوتھے ویکھیاں ایک حج ہونا ہے ایتھے لاکھ کروڑا حجاں ہوں انہیں گود دی ریل بنا کے نہ بیچ رکھیا قرآن والا بیچ رکھیا گل سنا دے ماں قرآن والا مدینہ طیبہ ایک قریب گاؤں ہے گاؤں والے آگے میرے نبی کو عرض کی تھی یا رسول اللہ سانو کوئی امام مسجد دیو سانو نماز پڑھائے حضور نے صحابی دی ڈیوٹی لگائی انہوں نے نماز پڑھاؤ اس صحابی چلے گئے چند دن گزرے نا تو پنڈ والے پھر حضور کو عرض کی تھی سانو چنگا امام دیتا جے یا رسول اللہ ہر نماز کوئی صورت دی تلاوت کری جاندہ ہے حضور نے فرمایا صحابی رسول حضرت کلثوم نے بلاؤ آئے نبی پاک نے فرمایا کہ تہاڈا علماء آیا جی اے شکایت لے کے آئے نے کہ تسی قرآن مجید دی ایک صورت ہر نماز چ پڑھی جاندے ہو وہ کیڑی صورت ہے پڑھا وہ صحابی نے عرض کی تھی یا رسول اللہ مینوں نہ اس صورت نہ پیار بڑا ہے حضور فرمایا اس صورت کیڑی ہے عرض کی تھی کملی والے صورت قل هو اللہ هو احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا کی تھی کملی والا میں نے سورت نال پیار بڑھائے نبی کریم نے فرمایا جاؤ فرمایا تینوں اس سورت پیار میں جنت لے جانے فیصلہ باد رہنے والوں او جڑا قرآن دی سورت نہ پیار کرے او تے جنت جاوے تے جڑا قرآن والے دی سورت نہ پیار کرے دوزخ کیوں جا بس بھائی آ دیکھیا جے تصور تخیل دی دنیا چلا چلا گودی صدیق دی وچ صادق ایسا نبی میرا صادق جڑا نہ لگ جاوے کوئی صدیق بن جاندہ ہے کوئی صدیقہ بن جاندی ہے گودی صدیق دی وچ اصدق الصادقین مصدق الانبیاء ویچ گو دے چھتے صدیقی پہ کر دے اجرج رج ویکھو اکھیونی مڑ آنا جانا قسمت دا تجھے بابا بلے شاہ دی زبان چاکا فرما دینے پہلی پوڑی عشق تیرے دی پل سے راتے ڈیرا لوکی حج مکے نو جان دے تے میں مکھ ویکھاں تیرا آیا تجھے میاں محمد بچ کو پچھ کے دیوا فرما دینے در مرشد دا اے بھائی خانہ کعبہ حج ضروری کریے تقوی رکھ محبوبہ والا تے چل دوارام لیے تیجے آلہ حضرت زبان جاگا دیا فرما دینے حاجیوں شہنشاہ کا روضہ دیکھو حاجیوں شہنشاہ کا روضہ دیکھو کعبہ دیکھ چکے اب کعبے کا کعبہ
اچھا انہیں گودی چ نبی نو بٹھائے تے ویکھی جا رہے نا میں نو قسم میرے حبیب دی میں اتھے کھلار کے گل کی تھی ساری رات اتھے گزر جانی ہے گودی چی مگر بسم اللہ آپ موڑا ہونا جانا قسمت دا او اپنے کام لگاتے او جسوس اپنے کام لگے اب ہے اونا ابو جال ایک لیکن بندے نو جنہوں عام ساڑی پنجابی زبان کہندنے کے جسوس کہہ لو تو او لے کے تے آیا تے کہنے لگا میں نو انج لگ دا قدمہ دے نشان اس غار والے جا رہے نے تے ایتھے ہی ہونگے ایتھے ہی ہونگے کھوجی کہہ رہے او میں نو لگ دا اندر بیٹھے تے صدیق نے اس طرح کر کے نا گودی چو انج نگاہ اٹھائی تے سامنے قدمہ دے نشان قدم نظر یا حضور نو عرض کر دینے جے اے جڑا سامنے بندہ انہیں اپنے پیر والے ویکھیا نا تے سدھی نظر ساڑھے تے پہنی ہے تے آج تے پھڑے گئے آج تے او بولے میں توڑی گل نہیں کر رہا میں صدیق دا رنگ عرض کر رہا آج تے بھائی بولیا جے آج تے پھڑے گئے اللہ نے کی فرماسی یوم لا یخذ اللہ النبی والذین آمنوا معہو جڑے آجن نبی دے نال اے میں رنگ پیش کرنے لگا نبی دے اچھا آج تے پھڑے گئے آئیو جملہ جڑا حضرت موسیٰ علیہ السلام کی امت نے بھی آکھیا سے جب رات و رات حضرت موسیٰ کلیم علیہ السلام اپنی امت نو لے کے فیرون دے لشکر تو تے آپ نکلے نا تے سامنے دریائے کلزم تے پیچھے فیرون دا لشکر سامنے دریائے کلزم پھٹا پہ مارے تے پیچھے فیرون دا لشکر اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام دی قوم نے پتہ کیا کہ قرآن مجید اللہ فرماندہ ہے کہنے لگے اِنَّا لَمُدْرَكُونَ پھڑے گئے آجتے کہ سامنے دریاتے پیچھے فیرون دا لشکر آجتے پھڑے گئے اس ویلے حضرت موسیٰ کلیم علیہ السلام نے اپنی امت نو تسلی دے کے جملہ ارشاد فرما پڑھا قرآن بھائی بولو گے سبحان اللہ اجے مست نہ ہو بھائی اجے مستی علی گل لگے آ رہی ہے ہاتھ جے یاد ہے نا کہ میں نال لے کے آیا سا میں نو بلا ہاتھ وکھاؤ جڑا نال لے کے آیا سے ہن بولو سبحان اللہ یا اللہ وہ اپنی امی نالے سال حج کر کے آوے جڑا سارے تو اچھا بولے سبحان اللہ ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کرن جاوے اور اچھا بولو سبحان اللہ اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام نے اپنی امت نو تسلی دیتی کہ آپ فرمان لگے انما یا ربی سیہدی اللہ دے نبی نے فرمایا میرے غلاموں گھبراؤ نہ اللہ میرا رب میرے نال ہے میرا رب میرے نال ہے میری امت گھبرایا جنا میرا رب میرے نال ہے امت نے آگیا پھڑے گئے تے نبی نے آگیا رب میرے نال صدیق نے آگیا پھڑے گئے میرے نبی نے فرمایا لا تحزن ان اللہ معنا غم نہ کر رب ساڈے نال رب ساڈے نال موسیٰ لکھاں کھلو کے فرمایا رب میرے نال کملی والے دے نال ایک صدیق ہے اینی آگیا رب میرے نال فرمایا ان اللہ معنا رب ساڈے نال نبی نے دسیا میرے غلاموں جڑا محمد نال ہو جائے رب او دے والذین معہو او جڑا نبی دے نال پتہ چل گیا جڑا نبی دے نال رب او دے نال اسے گلو علامہ اقبال نے کہا سی کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں